پھردا ہے، کوئی بندہ نماز پڑھن واسطے تیار نہیں، کوئی بندہ نبی دے نا دے اتے قربانی دین واسطے تیار نہیں، کوئی بندہ باہر نکلن واسطے تیار نہیں۔ میرے محترم سامعین کرام، یہ تا قبر دے وچ حساب ہوئے گا نا ساڈا، اللہ تعالیٰ ایک ایک لمحے دا حساب لوے گا کہ انسان میں تینوں اشرف المخلوقات دا درجہ عطا کیتا، تو دنیا دے اتے کر کے کی آیا ہے؟ مؤذن کہندا حی علی الصلاۃ، اسی نماز دی طرف نہیں جاندے، اسی اپنے کماں دے وچ لگے رہندے ہاں۔ اے انسان، کہ صرف تو مسلمان دے گھر پیدا ہو گیا، مولوی نو سد کے اپنے کاندے وچ اذان دوا لی، کیا یہی تیری مسلمانی ہے؟ اس تو اگے کوئی مسلمان دا کردار نہیں ادا کرنا، نہ تو نماز پڑھے، جھوٹ تو بولے، زنا دے اڈے کھلے ہوئے نے، شراباں دے اڈے کھلے ہوئے نے، کیڑا کم ہے کہ اسی مسلمان کہلوان دے حقدار ہوئیے؟ اپنی اولاد دی اسی اچھی تربیت نہیں کر سکتے اسی اپنی اولاد دی اچھی تربیت۔ میرے محترم سامعین کرام، ایک دن ایسا آئے گا کہ اولاد جیڑی ہے وہ ایک دن تینوں چوک کے اس جگہ دے اتے چھوڑ کے آئے گی جس جگہ دے اتے تیری اولاد نے بھی تیرے کام نہیں آنا۔ وہ مقام ایسا ہوئے گا، وہ جگہ ایسی ہوئے گی، اوتے صرف نبی نے کام آنا ہے، اوتے صرف نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، جشن عید میلاد النبی، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ من سب نبیا فاقتلوہ، من سب نبیا فاقتلوہ، من سب نبیا فاقتلوہ۔ نبی پاک امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، حضرت عثمان غنی دا واقعہ ہے۔ آپ بہت بڑے تاجر سن، بڑے امیر سن، آپ 20 ملازم آپ دے اگے پیچھے کام کردے سی۔ تجارت دے سلسلے دے وچ آپ آؤٹ آف سٹی گئے، دوسرے شہر، کچھ دنوں تو بعد آئے، نبی پاک دے پیچھے نماز ادا کیتی۔ حضرت بلال کو لوگ پوچھن لگے کہ نبی دے چہرے دے اوتے مینوں پریشانی نظر آندی پئی ہے، کی وجہ ہے؟ فرمایا کہ مینوں نہیں پتا، تسی گھروں پوچھ لو۔ میرے محترم سامعین کرام، حضرت عثمان غنی ذوالنورین گھر گئے، دروازہ کھٹکھٹایا، ام المومنین عائشہ صدیقہ، او عائشہ صدیقہ ہیں کہ نبی پاک امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کی سب تو پیاری زوجہ، اور نبی پاک بڑی محبت کرتے سن۔ لوگ عجیب گلاں کردے نے، نبیاں دی جڑی بیویاں نے او امتاں دیاں ماواں ہوندیاں نے، بے شک ماواں ہوندیاں نے، اور کیڑا بے غیرت ہے جو اپنی ماں نو برا کرے؟ اللہ۔ میرے محترم سامعین کرام، دروازہ کھٹکھٹایا، ام المومنین عائشہ صدیقہ کو پوچھا کہ نبی پاک امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم میں پریشان لگی، کی وجہ ہے؟ فرمایا 3 تو 4 دن گزر گئے، محمد دے گھر ادھی کھجور بھی نہیں کھان، ادھی کھجور بھی نہیں۔ لولاک دا مالک، عرب و عجم دا مالک، نبی پاک نے اپنی امت واسطے تکلیفاں برداشت کیتیاں، دکھ برداشت کیتے، آل محمد نے اپنی گردناں اتروا دیتیاں نبی دے دین دی خاطر، دین اسلام دی خاطر، سر بلندی دی خاطر اپنی جاناں قربان کر دیتیاں، اور اسی اج نبی دا نام سن کے باہر نہیں نکل دے؟ سانو ضرورت نہیں، ساڈا مقصد کی ہے دنیا دے اتے آن دا؟ کھا لیا پی لیا، اولاد واسطے بنا دیتا، کل یہی اولاد گریبان پکڑ دیے، بچیاں نو حرام کما کے کھواندا ہے نا، کل یہی اولاد اپنے ماں پیو نو گالاں کر دیے۔ وہ اس نبی واسطے نکل جس نبی، جڑا نبی قیامت والے دن تیری شفاعت کرے گا، تیری بخشش کروائے گا۔ اس اولاد نے کام نہیں آنا۔ میرے محترم سامعین کرام، حضرت عثمان غنی دی چیخ نکل گئی، آپ روندے ہوئے گھر چلے گئے، آپ نے اپنے سر دے اوتے راشن رکھیا، کھان پین دا راشن رکھ کے آپ بازار دے وچوں گزرے۔ امیراں دے جڑے بچے ہوندے نے بڑے نازک ہوندے نے، امیراں دے، آپ تا بڑے امیر سن، بڑا پیسہ سی، بڑے تجارت کردے سن،
میرے محترم سامعین اکرام لوگ دیکھن لگ گئے آکھیا کہ عثمان دے سر دے اوتے تھیلا ہے سامان دا اور بڑی تیزی دے نال جاندے پے نے محسوس نہیں کیتا کہ میری بےزتی محسوس ہوئے گی 20 ملازم ہونے دے باوجود اپنے فرمایا میرے مصطفیٰ دا کام ہے میں آپ اپنے ہتھاں دے نال فرمایا کہ اماں تسی پردہ کرو وہ جس نو عثمان اماں آکھے تو ظالمہ اس نو برا آکھے تیرا بیڑا غرق نہیں ہوئے گا تو ذلیل نہیں ہوئے گا دنیا دے اوتے تو اپنی ماں نو برا کہندا ہے میرے محترم سامعین اکرام فرمایا اماں تسی اندر پردہ کرو اج میں محمد واسطے آپ کھانا تیار کراں جیدا کھانا ملازم تیار کرتے ہون فرمایا اج میں نبی واسطے خود کھانا تیار کراں گا میرے محترم سامعین اکرام ام المومن عائشہ صدیقہ نے پردہ کر لیا حضرت عثمان غنی آئے لکڑیاں جلائیاں روندے بھی پے نے چہرے نوں تپش لگ دی پہلی باری کام کر دے نازک ہاتھ سن نازک ہاتھ میرے محترم سامعین اکرام روندے پے نے اکھاں چوں آنسو نے اج اسی نبی دا نام سن کے سانو رونا نہیں آندا اہل بیت دا نام سن کے سانو رونا نہیں آندا نبی دی شان دے گستاخی ہو جاوے اسی رو نہیں سکدے احتجاج نہیں کر سکدے میرے محترم سامعین اکرام او صحابہ کرام کولو پوچھو کہ نسبت کی سی محبت نبی دے نال نسبت کی سی عشق کی سی نبی دے نال میرے محترم سامعین کرام حضرت عثمان غنی نے کھانا پکایا روٹیاں بنائیاں سالن تیار کیتا دسترخوان بچھایا مسجد نبوی گئے فرمایا سونیا ذرا گھر تک تشریف لے کے آؤ نبی پاک گھر آئے نبی پاک نے دسترخوان لگیا دیکھا نبی دے چہرے تے مسکراہٹ آئی بیٹھ گئے کھانا کھادا حضرت عثمان غنی دی اکھاں چوں آنسو اب چلے گئے ام المومنین عائشہ صدیقہ اے مومنین دی ماں ہے اے کی دی ماں ہے یہ منافقاں دی ماں نہیں یہ مومنین دی ماں ہے ام المومنین عائشہ صدیقہ فرمایا نبی پاک امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے عائشہ میں عثمان غنی نو او دعا دین لگیاں جو میں آج تک کسی صحابی نو نہیں دیتی مصطفیٰ نے اس طریقے دے نال جھولی نو اٹھایا کسی صحابی واسطے مصطفیٰ نے اپنی جھولی نو نہیں اٹھایا عثمان واسطے اس طریقے دے نال جھولی نو اٹھایا رب مصطفیٰ وال ویکھدا پیا مصطفیٰ رب وال ویکھدا سبحان اللہ یا اللہ میں عثمان تو راضی ہو گیا تو بھی عثمان تو راضی ہو سبحان اللہ میرے محترم سامعین کرام مولا علی جنہ دے متعلق نبی پاک نے ارشاد فرمایا کہ انا دار العلم و علی بابها انا دار الحکمت و علی بابها من کنت مولاہ فہذا علی مولا میں علم دا شہر ہاں علی اس دا دروازہ ہے میں حکمت دا بادشاہ ہاں علی اس دا دروازہ ہے اور میں جیدہ جیدہ میں مولا ہاں ادا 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 علی میرے محترم سامعین کرام علی المرتضی شیر خدا نو پتہ چلیا کہ منافقین اس وقت بھی منافق سن آج بھی ہے نے اور منافق جڑا ہے نا وہ کافر تو بدتر ہوندا ہے کیونکہ کافر دا تا پتہ ہے نا یہ اس طرح دشمن ہے منافق دا پتہ ہی نہیں ہوندا دشمن ہے یا سجن ہے اس واسطے بدتر ہوندا ہے کافر تو بھی زیادہ میرے محترم سامعین کرام منافقین نے مدینہ نے افواہ اڑا دیتی کہ نبی نو علم غیب نہیں نبی نو اس چیز دا نہیں پتا لغت دی کوئی بھی کتاب چک کے دیکھ لو نبی دا لغوی معنی ہے غیب کی خبر دینے کوئی بھی کتاب چک کے دیکھ لو صرف ایک واحد ہستی اعلیٰ حضرت امام اہل سنت اشاہ احمد رضا خان فاضل بریلوی کنز الایمان ترجمہ ہے جتھے نبی دا آیا نا اتھے آپ نے لکھے اے غیب کی خبر دینے والے مولانا اشرف علی تھانوی دا چک لو اور جڑے نے دوسرے انہاں دے چک لو انہاں نے نبی دے تھلے نبی لکھے اے نبی وہ نبی دا تا ترجمہ کرنا نبی دا معنی کی ہے نبی دا تا ترجمہ کر لغت دی کتاب چک کے دیکھ لو نبی دا لغوی معنی ہے اے غیب کی خبر دینے والے دی افواہ اڑ گئی آپ منبر دے اتے آئے فرمایا اے لوگو میں نبی نہیں نبی دا غلام ہاں جو سوال کرو گے دا میں جواب دوں ایک شخص کھڑا ہویا اس نے سوال کیتا آپ نے جواب دیتا دوسرا شخص کھڑا ہویا انہیں سوال کیتا آپ نے تیسرا شخص کھڑا ہو کے کہنے لگ گیا آکھیا کہ اے علی دعویٰ تا بڑا اچھا کیتا ہے کدی رب نو دیکھے کدی رب نو دیکھے فرمایا کہ مینوں قسم ہے اس رب کریم دی جے قبضہ قدرت دے وچ میری جان ہے اس وقت تک میں سبحان ربی الاعلی نہیں کہندا جب تک میں اللہ دا دیدار نہ کروں سبحان اللہ
ان نبی دے چاہیں تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی، یہ شان ہے خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہو۔ میرے محترم سامعین کرام، امام علی مقام دا اخیرلا واقعہ، اس تو بعد انشاءاللہ ختم پاک ہوئے گا۔ امام حسین شہید ہو گئے صرف نبی دے دین دی خاطر، سانو اے پیغام دے گئے جدوں بھی نبی دا مسئلہ آوے اپنی اولاداں اپنا تن من دھن سب کچھ نبی دے نام تے قربان کر دیو۔ میرے محترم سامعین اکرام، اپنی گردن کٹوا دیتی، علی اکبر نو کہا دیتا، علی اصغر نو ہون تے محمد قاسم تے عباس نو چند لوگ رہ گئے۔ بندیاں دے وچوں امام زین العابدین امام حسین علیہ السلام دے صاحبزادے سیدہ زینب تے لٹیا ہویا قافلہ اے روانہ ہویا دمشق دی طرف۔ جس ٹائم دمشق دے بازاراں دے وچ قافلہ پہنچنا، اوتھے بڑا ایک عجیب واقعہ پیش آیا۔ مسلمانوں، جیڑا بندہ نبی دے آل دے دکھ کردا ہے، آنسو اپنی اکھاں تو جڑے جاری کردا ہے، خدا دی قسم اے آنسو دی بخشش دا ذریعہ۔ نبی دے نا دے اتے نبی دے دین دی خاطر جڑا بندہ نکلدا ہے نا، اس تو وڈی خوش نصیبی کوئی ہو ہی نہیں سکتی۔ یہ جڑے پیر نے نا، پیر یہ بھی قبر دے وچ جا کے تہاڈی گواہی دین گے۔ یہ جڑی زبان ہے نا، یہ بھی قبر دے وچ جا کے تہاڈی گواہی دے گی۔ یہ جڑیاں اکھاں نے، یہ بھی قبر دے وچ جا کے تہاڈی گواہی دین گے۔ یہ جس محمد دا نام لے کے ہاتھ اٹھتا ہے نا، یہ ہاتھ بھی قیامت والے دن قبر دے وچ جا کے یہ گواہی دین گے۔ اور اللہ نہ نہ ہاتھاں نو دیکھے گا، نہ پیراں نو دیکھے گا، سائیاں نو دیکھے گا کہ یہ بندہ نکلیا کنا واسطے ہے، یہ ہاتھ کس ہستی واسطے اٹھے نے۔ میرے محترم سامعین کرام، ایک قافلہ جدو دمشق دے وچ انٹر ہویا، اس قافلے دا جڑا سردار سی امام زین العابدین، آپ دی اونٹنی سب تو اگے، لوگ دیکھ کے اتنے دے بڑے پریشان، کہ نیزیاں دے اتے پتہ نہیں کنہ بندیاں دے سر نے، یزید نے دفعہ 144 نافذ کیتی ہوئی سی کہ کوئی بندہ ہتھیار لے کے یا چند لوگ کٹھے نہ ہون۔ آج بھی کئی یزید موجود نے جڑا جس ٹائم نبی دے نا دا کوئی مسئلہ بنے نا کٹھے ہوئیے تے وہ دفعہ 144 نافذ کر دے۔ کوئی یزید دے پجاری نے، یزید نے دفعہ 144 نافذ کر دیتی، انہیں آکھا کوئی بندہ باہر نہ نکلے، جڑا نکلے گا اس کو پکڑ کے اندر کر دو۔ میرے محترم سامعین کرام، وہ لوگ چھتاں دے اوتے کھڑے ہو گئے، اور یزید نے آکھا کوئی باغی سن جنہاں نے بغاوت کیتی، انہوں نے قتل کیتا تے انہاں دے سار آندے پے نے۔ انہیں یہ نہیں دسیا اے آل محمد ہے، نہیں دسیا انہیں۔ ہن جڑے اج دا یزید ہے، اس نو پتہ ہے کہ کس ہستی واسطے نکلے ہوئے نے، انہوں پتہ ہے، لیکن او دے دل دے وچ یزیدیت ہے، وہ نا نہیں لیندا۔ اس نو پتہ ہے کہ بھی حق تے نے، پتہ ہے او دے باوجود بھی وہ شل مرواندا ہے، وہ سیدھیاں گولیاں نبی دے عاشقاں نو مرواندا ہے۔ میرے محترم سامعین کرام، امام حسین علیہ السلام دا قافلہ جدوں پہنچیا دمشق، ایک عورت اس نے چند کپڑے اور کھانا اس نے اگر سامنے جڑی بی بی بیٹھی ہے نا اس نو دیا، اسی سیدہ زینب۔ اس نو نہیں پتا سی ایک کون ہے۔ وہ کھانا لے کے وہ چھوٹی بچی آئی، انہیں آکھا وہ میری اماں کھڑی، اس نے کھانا بھیجے تے کپڑے بھیجے۔ سیدہ زینب رو پئیاں، اکھاں چوں آنسو آ گئے۔ مسلمانوں، وہ منظر نہیں کوئی بیان کر سکدا۔ کتاباں گواہ نے، کتاباں رو پئیاں، جس ٹائم کتاباں دے اوتے لکھن والے نے وہ بھی رو پے، کتاباں بھی رو پئیاں۔ وہ منظر نہیں کو بیان کر سکدا کہ آل محمد دے اوتے کتنا ظلم برداشت ہویا۔ ذاتی کوئی لڑائی نہیں سی، صرف نبی دے دین دی گل سی، دین اسلام دی گل سی، شریعت دی گل سی۔ میرے محترم سامعین کرام، کوئی جائیداد دا رولا نہیں سی، کوئی ذاتی کوئی لڑائی نہیں سی۔ وہ عورت نے جس ٹائم کھانا بھیجا، سیدہ زینب نے آکھا جا اپنی اماں نو بلا کے لے کے آ۔ عورت آ گئی، اس نے آکھیا کہ کھانا میں تواڈے واسطے بھیجا۔ سیدہ زینب پوچھن لگ گئی، آکھیا تینوں ساڈے اوتے کس طرح شفقت آئی، کس طرح محبت آئی تیرے دل دے وچ؟ کربلا تو لے کے کوفے تک، کوفے تو لے کے دمشق تک آل محمد نو کسی نے پانی نہیں پوچھیا۔ تیرے دل دے وچ کس طرح یہ الفت آئی؟ فرمایا کہ میں چھوٹی ساں، میں مدینے چ رہندی سی،
میں سیدہ فاطمہ الزہرا دی غلام سی۔ اوئے سبحان اللہ جس ٹائم اپنی اما دا نام سنیا نا سیدہ زینب دی چیخ نکل گئی، رو پئیاں۔ فرمایا اچھا، فرمایا اور جدوں انہاں دے انتقال دا وقت قریب آیا نا میں انہاں نو آکھیا کہ سیدہ میرے کوئی نصیحت کر دیو، کوئی وصیت کر دیو جو میں اپنے کر دی رواں تہاڈی وفات تو بعد۔ فرمایا کہ جتھے تینوں قیدی نظر آ جاننا انہاں نو کھانا بھی کھلانا، انہاں نو پانی بھی پلانا، جتھے تینوں قیدی نظر آ جان۔ اور میں تا سیدہ دی سنت نو ادا کردیاں ہویاں ایک کھانا تہاڈے کو لے کے آئیاں۔ آپ رو پئیاں اپنی اما دا نام سن کے۔ فرمایا تیری کوئی خواہش ہے تو مینوں دس، میں دعا کردیاں اللہ اس کو پورا کرے گا۔ میرے محترم سامعین کرام، فرمایا کہ میری کوئی خواہش ہے۔ فرمایا کہ سیدہ فاطمہ الزہرا علیہ السلام دے فرمایا دو شہزادے امام حسن تے حسین اور ایک بیٹی سیدہ زینب، میں دعا کر دیاں کہ اللہ تعالیٰ میں انہاں دی زیارت نصیب ہو جوے۔ فرمایا کہ میں سیدہ زینب ہاں، وہ نیزے دے اتے امام حسین ہے۔ اس عورت نے جس نے امام حسین نو دیکھیا اس عورت دی چیخ نکلی، وہ عورت دا جڑا روح سی او تن تو جدا ہو گئی۔ اس عورت نو اسی وقت اتھے موت آ گئی۔ آپ نے آکھے عورت جنت وچ گئی ہے۔ سبحان اللہ آل محمد دے اتے جو ظلم و ستم ہویا اے انسان اسی اودا نہیں بدلہ دے سکدے۔ میرے محترم سامعین کرام، آل محمد دے اتے جو ستم ہوئے ظلم ہوئے اسی اس چیز دا بدلہ نہیں ادا کر سکدے، نہیں دے سکدے۔ اے انسان کم از کم اسی اس ہستی دا نا سن کے تک سڑکاں دے اتے آ کے اسی اپنا نا تا لکھوا سکدے ہیں۔ اسی اوتھے اللہ اکبر رسالت یا رسول اللہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ عید میلاد النبی لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ جی باد۔ صاحب نے 11ویں شریف دا بھی ختم پاک رکھے ہے، اپنے والد محترم دا بھی، اور اس تو بعد اپنی ہمشیرہ دا بھی۔ تے 11ویں شریف سرکار غوث اعظم دے دو شعر نے وہ میں پیش کر کے پھر انشاءاللہ ختم پاک ہوئے گا۔ محبت دے نال پڑھے جڑا سرکار غوث اعظم دا غلام ہے۔ میرے محترم سامعین کرام، اخیر لی گل یہ جویں مولانا یوسف صاحب کہندے پے سیگے نا کہ لبیک کسی سیاسی نعرے دا نا نہیں، یا ایک کسی ذاتی بندے دی گل نہیں، یہ اس ہستی دی گل ہے جہدے صدقے دے نال اللہ تعالیٰ نے اپنی ربوبیت نو ظاہر کیتا۔ اللہ اپنے آپ نو ظاہر ہی نہ کرتا اگر محمد نو اس دنیا دے اتے نہ بھیجتا۔ اپنے آپ نو اللہ نے ظاہر نہیں کرنا۔ میرے محترم سامعین کرام، حدیث پاک ہے کہ ایک باری حضرت موسیٰ علیہ السلام نے پوچھا کہ یا اللہ کیا تیرے نا دے نال تیرے محمد دا ذکر ضروری ہے؟ فرمایا کہ اے موسیٰ سن لے، اگر میں محمد نو پیدا نہ کردا نہ یہ آسمان ہوندے نہ یہ زمین ہوندی، نہ ملائکہ دی جماعت ہوندی، نہ انبیاء علیہ السلام ہوندے، نہ یہ چاند ہوندا، نہ یہ ستارے ہوندے، نہ یہ سورج ہوندا۔ اے موسیٰ تو بھی نہ ہوندا اگر میں محمد نو پیدا نہ کردا۔ جدوں بھی اس محمد دے نام واسطے تانوں بلایا جاوے اپنی اولاداں بھی اتھے پیش کریا۔ تسی یہی دیکھ لیا کرو کہ حسین کس مقصد واسطے نکلیا سی۔ ذاتی لڑائی سی، کوئی حکومت دی لڑائی سی؟ آپ تو چپ کر کے بیٹھے سن، آپ کو ضرورت ہی نہیں سی حکومت دی سلطنت دی، صرف نبی دے دین دی خاطر۔ چلو اس ہستی نو ہی دیکھ کے نکل جایا کرو، معصوم علی اصغر نو ہی دیکھ کے باہر آ جایا کرو۔ سرکار غوث اعظم نظر کرم خدا را، جڑا غلام غوث اعظم دا وہ میرے نال مل کے پڑھے گا۔ سرکار غوث اعظم نظر کرم خدا را، میرا خالق اعظم دو میں فقیر ہوں تمہارا،
نظر کرم سب کا کوئی نہ کوئی دنیا میں آسرا ہے، سب کا کوئی نہ کوئی دنیا میں آسرا ہے، میرا بجز تمہارے، میرا بجز تمہارے کوئی نہیں سہارا، سرکار غوث اعظم نظر کرم خدا را، گنجے شکر کا صدقہ بابا مزملی سرکار کا صدقہ، گنجے شکر کا صدقہ خادم حسین رضوی کا صدقہ، میری لاج رکھ لو یا غوث، میری لاج رکھ لو یا غوث، میری لاج رکھ لو میرا، میں فقیر ہوں تمہارا، سرکار غوث اعظم نظر کرم خدا را۔ میری دعا ہے کیونکہ انہاں دے والد محترم اس دربار دے نال، اس ہستی دے نال تعلق رکھتے سن جنہاں دی شان اور مقام اے وے کہ انہاں نے ارشاد فرمایا کہ جو مقام، جو رتبہ بابا فرید الدین شکر گنج رحمت اللہ علیہ دا قطب الاقطاب دی ڈگری ہے، وہی ساڈے پیر و مرشد بابا مزملی سرکار دی ڈگری ہے۔ اس ہستی دے اسی بھی غلام ہاں، اے بھی پورا گھر غلام ہے، اور الحمدللہ مینوں اس گل دی بڑی خوشی ہوندی ہے، مینوں بڑا فخر محسوس ہوندا ہے کہ اس دربار دی ڈیوٹی، او دے مکمل انتظامات، اور میں بڑے فخر دے نال الحمدللہ اور بڑی نیک نیتی دے نال اس دربار دی ڈیوٹی میں اس نو پورا کردا پیاں، اور جڑے اس دربار دے نال اٹیچ نے یا جو نسبت رکھ دے نے، اور میں انہاں ساریاں واسطے اور تمام جتنے حضرات اتنے آئے نے ساریاں واسطے میں دعا گو ہاں، اللہ تبارک و تعالی اس محفل نو اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ ساڈے نال فوجی اشرف صاحب، محمد یوسف رضوی صاحب، یہ ساڈے نال بڑی محبت کردے نے، بڑی عقیدت کردے نے، اور بڑی عشق کردے نے۔ میری دعا ہے اللہ تبارک و تعالی انہاں دے والد محترم دی بے حساب بخشش فرمائے، انہاں دی ہمشیرہ دی بے حساب بخشش فرمائے، اور نانا جان انہاں دی، انہاں دی بھی بے حساب بخشش فرمائے، کیونکہ بزرگاں دے نام میں نہیں جاندا۔ انہاں دے والد محترم جس ٹائم بیمار سی، میں آیا سی تے میرے نال بڑی انہوں نے محبت کی، بڑی عقیدت کی، اس ویلے میں پہلی باری آیا، اور یہ پچھلے تو پچھلے سال میں یہ گل بیان کیتی، محمد یوسف ایتھے موجود ہے، مینوں خواب دے وچ نظر آیا کہ انہاں دے والد محترم انتقال کر گئے۔ صبح ہی صبح میں انہاں نوں فون کیتا، صبح ہی صبح، اور وہ ایک عجیب خواب سی، کیونکہ کچھ چیزاں ایسیاں ہوندیاں نے وہ بیان ممبراں دے اوتے یا کسی ہور نو بیان نہیں کیتے، ضرورت نہیں۔ بہرحال جو ایک مختصر گل ہے وہ میں صرف بیان کراں گا۔ میں انہاں نوں صبح فون کیتا، انہاں نے آکھیا ساڈے والد محترم انتقال کر گئے، یہ سامنے بیٹھے نے، اور وہ جڑا خواب سی وہ بڑا لمبا سی، خدا دی قسم یہ ممبر رسول دے اوتے بیٹھ کے میں گل پیا کردا، اس وہ جڑا جنازہ ہویا نا انہاں دے والد، میں خواب دے وچ میں دیکھا وہ کئی بزرگاں نے، مینوں انہاں دے نام نہیں، سفید رنگ دے لباس پہنے ہوئے سن انہاں نے، سفید رنگ دے، اور اتھوں پتہ چلیا کہ واقعی وہ نیک آدمی سی، مومن سی، نیک آدمی سی۔ اللہ تبارک و تعالی انہاں دے والد محترم دی بے حساب بخشش فرمائے، انہاں دی ہمشیرہ دی اور انہاں دے نانا جان دی بے حساب بخشش فرمائے، اور یہ ساری نیک اولاد اپنے والد محترم، والدہ محترمہ دا ادب و احترام کر دیے۔ میرے محترم سامعین کرام،
اج دے دور دے وچ جیڑا بندہ ماں پیو دی او دا ادب و احترام کردا ہے خدا دی قسم او جنتی ہے. اور جیڑا بندہ اپنے والدین دا صبح اٹھ کے دیدار کردا ہے انہاں نو حج اکبر دا ثواب ہے. انہاں نو اتنی دور جان دی ضرورت نہیں خانہ کعبہ دا طواف کرن دی. اپنے ماں پیو دا اٹھ کے مسکراندے ہوئے چہرہ دیکھ لو انہاں نو حج اکبر دا ثواب ملدا ہے. اور اے خوش نصیب نے چلو انہاں دی والدہ حیات ہے اور اے اپنی والدہ دی بڑی خدمت کرتے نے. میں انہاں دی والدہ نو آکھیا کہ تسی خوش نصیب ہو ماشاءاللہ تے سارے ماشاءاللہ پتر تہاڈی خدمت کرتے نے اور انشاءاللہ ان قریب